والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا دخلتم بيوتا فسلموا على أنفسكم. اللہ رب العزت فرما رہے ہیں جب تم اپنے گھروں میں داخل ہو تو گھر والوں کو سلام کہا کرو۔ آگے چل کے فرمایا یہ جو سلام ہے یہ تمہارے لیے ایک تحفہ بھی ہے اور گھر میں خیر و برکت کا سبب بھی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم جس وقت مدینے تشریف لے آئے آپ نے سب تو پہلا واز اور سب تو پہلا خطاب، سب تو پہلی تقریر جڑی مدینے والیاں نو کی تھی وہ کی سی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بڑے عظیم الشان کرنے والے کچھ کام دسے، اور وہ ایسے کام نے کہ اگر میں اور تسی بھی شروع کر لو تو گھر تو لے کے تو باہر تک محبت، پیار اور عقیدت اس طرح پھیل جائے۔ سلام جو ہے نا انہوں محبت دی پڑیا کہندے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایمان دے بارے فرمایا کہ تسی اس وقت تک جنت داخل نہیں ہو سکتے جب تک تسی مومن نہ بن جاؤ۔ تو نال فرمایا کہ تسی اس وقت تک مومن نہیں ہو سکتے جب تک تسی آپس سے محبت نہ کرو۔ تو نالے بھی فرمایا کہ میں ایسا طریقہ نہ دساں جنہیں دے تسی عمل کرو تو اللہ رب العزت تواڈے دلاں دے اندر محبت اور پیار پیدا فرما دے وے۔ آپ سرکار نے فرمایا کہ ایک دوسرے نو سلام آکھیا کرو۔ سلام کہن دی وجہ تو انساناں دے دلاں دے اندر اللہ پیار پیدا فرما دے۔ اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما رہے، ایک بندہ آیا آن والا، انہیں کیا السلام علیکم، السلام علیکم۔ اے لفظ دی ادائیگی بڑی ضروری۔ کئی بندے نہ چاہتے ہویا تے بے دھیانی دے وچ السلام علیکم، السلام علیکم، السلام علیکم، السلام علیکم، السلام علیکم۔ تے سام دا معنی ہوندا موت، وہ تینوں موت پوے۔ تے جی ہوندا پنجابی ترجمہ کر کے تینوں آکھے وہ تینوں موت پوے تے محبت بدے گی، دشمنی بڑھ جائے گی۔ اس واسطے الفاظ دی ادائیگی وہ بڑی اچھی ہے اور ضروری ہے۔ السلام علیکم بولو ذرا۔ سب تو پہلے جدو اپنے گھر چ جانا ہے تے گھر والے نو خیر و برکت دا ذریعہ بناونا ہے سلام دی وجہ تو۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، چند دن پہلے نا میرے جامعہ سلفیہ دے استاد نے، تم جانتے ہو گے حافظ مسعود عالم صاحب،
بڑی بڑی شخصیت نے، مفسر قرآن تو شیخ الحدیث جامع سلفیہ فیصل آباد چالے بھی پڑھا رہے ہیں۔ الحمدللہ میں انہوں کو 5 سال تفسیر پڑھی نالے حدیث پڑھی، بڑے پیارے استاد۔ چند دن پہلے نا فیس بک تے انہوں نے ایک چھوٹا جا درس آیا، انہیں ایک حدیث بیان کی تھی، انہوں نے وساطت نال میں بیان کر رہے۔ حافظ صاحب فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے کہ جڑا بندہ 3 کام کر لیندے، کنے کام؟ 3 کام کرنے والا بندہ علی ذمت اللہ، ان دی ہر چیز اللہ اپنے ذمے لے لیندے۔ ایتھے کوئی بندہ چودھری وڈیرا ہوئے نا تے بندے میں تھوڑی جی پریشانی ہوئے، وہ تھاپی لا دے میں خیر ہے، وہ میں جانا میرا کام جانا جتنے مرضی لگا پھر تے وہ اینے بڑا خوش ہو جاندے۔ تے جنہوں رب کہے تھاپی لا کے میں رب تیرے پیچھے ہاں، انہوں کسی قسم کی کوئی پریشانی ہو سکتی؟ حدیث میں چاہتا ہے جڑا بندہ 3 کام کر دے ان دی حفاظت ہر چیز اللہ دے ذمے ہو جاندی ہے، اور اللہ دنیا داری دے معاملے دے اندر ہر قسم دے معاملے ان دے واسطے کافی ہو جاندے نے۔ تو جدو بندہ دنیا تو جاندا ہے تو اللہ سیدھا جنت دا داخلہ عطا کر دیندے، کیڑا بڑا پیکج ہے۔ 3 کام کرنے والا بندہ انج سمجھو ان دی دنیا بھی اللہ نے اپنے ذمے لے لئی، ان دی جنت بھی رب نے اپنے ذمے لے لی۔ آپ سرکار نے فرمایا کہ 3 کام کیڑے نے؟ یہ بندہ جدوں بھی اپنے گھر جاندا ہے تو سب تو پہلے کہندا السلام علیکم، کی کہنا ہے؟ ہن تسی دیکھو کتنی وڈی ان کے پیکج ہے، کتنی بڑی فضیلت ہے۔ تو فرمان والے کون ہیں؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ فرمایا کہ جڑا بندہ گھر جان لگیا کہندا السلام علیکم، تے جدوں مسجد میں نماز پڑھنے واسطے آندا ہے تے وضو کروں کر کے آندا ہے۔ یہ بھی ایک بڑا بڑا مسئلہ ہے، مسجد سے وضو کرنا منع نہیں، لیکن بہت ساری نیکیاں تو بندہ محروم ہو جاندے۔ اے جڑا ایک قدم دی نیکی ہے نا، وہ بھی اس بندے نو ملدی جڑا وضو کروں کر کے آندا ہے۔ تے جے وضو تو بغیر ہی بندہ نکل آوے تو پھر مسجد سے وضو تو کر سکتا ہے، لیکن اے ثواب تو محروم ہو جائے گا۔ ہاں گھروں وضو کیتا ہے، رستے کسی وجہ تو وضو ٹوٹ گیا آگے پھر کر لوے، انہوں انشاءاللہ اجر ملے گا۔ پہلے نمبر تے اپنے گھر جا کے السلام علیکم کہنے والا، دوسرے نمبر تے جدوں بھی مسجد میں آندا ہے نماز واسطے وضو کروں کر کے آندا ہے، اور تیسرے نمبر تے اللہ دے رستے اندر کوشش کرنے والا، جہاد کرنے والا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ دین دے رستے دے نکل دے، تبلیغ واسطے نکل دے، اللہ دے دین اور اللہ دے دین دے علم اور قرآن دے علم دے حصول واسطے نکل دے، فہو فی سبیل اللہ، وہ بھی اللہ دے رستے وچ، یعنی کہ اللہ دے دین نو سر بلند کرنے واسطے جنیاں بھی محنت نے وہ محنت کردا ہے، تبلیغ تے نکلدا ہے، جہاد تے نکلدا ہے، محاذ تے جاندا ہے تے اللہ دے دین نو سر بلند کرنے واسطے کوشش کردا ہے۔ یہ 3 کام کرنے والا بندہ اللہ انہوں دنیا تے بھی سب کچھ دے دیندے نے تے قیامت انہوں جنت بھی عطا کر دیندے نے۔ ان سب تو پہلا کام تسی کرنا ہے کہ جدو گھر جانا کی کہنا ہے السلام علیکم۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس وقت آپ تشریف فرمانے ایک بندہ آگے کہندا السلام علیکم، آپ نے جواب دیتا وعلیکم السلام، وعلیکم السلام، تو وہ بندہ بیٹھ گیا۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ نے اس بندے نو 10 نیکیاں عطا کر دیتیاں نے۔ ایک اور بندہ آیا کچھ دیر بعد، انہوں نے کہا السلام علیکم ورحمۃ اللہ، آپ نے جواب دیتا وعلیکم السلام ورحمۃ اللہ، بیٹھ گیا۔ فرمایا کہ انہوں اللہ نے 20 نیکیاں عطا کر دی۔ ایک اور بندہ آیا، انہیں آگے کیا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، آپ نے ان کا بھی جواب دیتا وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، اللہ تیرے تے سلامتی کرے، وعلیکم السلام
ورحمۃ اللہ، اللہ تیرے تے اپنی رحمتاں بھی کرے، وبرکاتہ تے اللہ تینوں ہر طرح دیا برکتاں تو بھی نواز دے وے۔ وہ بھی بندہ بیٹھ جاندے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس آن والے بندے نو اللہ نے کم از کم 3 نیکیاں عطا کر دیتیاں نے۔ اتوں تک تے آندا ہے، اس تو اگلے الفاظ جڑے نا وہ کسی صحیح حدیث تو ثابت نہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، کچھ لوگ مغفرات کہہ دیں وہ صحیح حدیث تو ثابت نہیں، تے کچھ اس تو بھی اگاں لنگ جاندے وہ مذاق بنا دیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، جنت حلال تے دوزخ حرام۔ واہ، میں قربان جاواں بھی جنت تے دوزخ دا ٹھیکہ تو ہی لے لے تے تینوں پتہ نہیں بھی تو آپ کی ہے۔ اللہ، یہ عربی زبان ہے، یہ کوئی خالہ جی دا گھر نہیں، ساڈے نا فیصلہ آباد ڈاکٹر صاحب اتنے ایک بندہ سی پچھلے دنوں جو فوت ہو گیا، بہت اچھا آدمی سی، اللہ انہوں جنت اعلیٰ مقام دے۔ تے ایوب بندہ نا سی، عمر کو بہت زیادہ نہیں سی، میرے خیال تہاڈا ہم عمر ہونا ہے، بچے وہ اللہ بلا لوے اللہ پھر کل جانا پہنتا ہے۔ بڑا انہیں کہا جی اسی سعودی عرب چلے گئے، عربی تو سانوں آندی نہیں سی۔ وہ دوست پوچھتے کئی حال ہوگا، حاجی حاجی کئی حال ہوگا، اور تیرا کی حال ہے؟ تو انہیں کہا بھی میں کہا بھی پیڑے حالو کا مندلے چالو کا، کیوں جی اسی میں انہوں آنا جو کہہ دیتا بھائی عربی زبان نو ایک تے مذاق نہیں بنانا چاہیے تے دوسرا شریعت نو مذاق نہیں بنانا چاہیے۔ اے جڑے لوگ کہتے نا جنت حلال ہو تے دو جگہ حرام، یہ نہیں کہنا چاہیے۔ یہ مذاق اسلام دے نال یہ 3 الفاظ صحیح احادیث چ ثابت نے، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، اگو جواب بھی انہیں دینا چاہیے۔ اندیاں بڑیاں برکتاں ہوندیاں نے، ایک تے محبت ہی پڑی ہے، دوسرا خیر و برکت دا ذریعہ ہے۔ جس بندے دے گھر وچ روٹی بھی نہیں نا پکدی، وہ ذرا تے عمل کر کے تو ویکھے نا ذرا، تو 10 دن 15 دن مہینہ جدوں جاوے السلام علیکم، جی میں آپ السلام علیکم۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سلام دے بارش کی فرمایا توجہ کرنا، آپ سرکار جدوں مدینے آئے، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے مدینے والے نو سب تو پہلا آواز فرمایا، آپ کی فرماتے نے عربی دے لفظاں تے غور کرنا، یا ایھا الناس، او لوگو، یا ایھا الناس افشوا السلام وأطعموا الطعام وصلوا الأرحام وصلوا بالليل والناس نيام۔ آپ سرکار نے 4 کام دسے نے، کنے 4 کام۔ یہ 4 کام اج دا کوئی سیاستدان کر لوے، کوئی بھی، بھاویں محلے دی سیاست کر دے تے بھاویں ملک دی سیاست کر دے، میں لکھ کے دین نو تیار ہاں۔ اے 4 کام کوئی سیاستدان کر لوے، انہوں اشتہار لان دی ضرورت نہیں، گھر بیٹھے ہی لوگ ووٹ دے دیں گے۔ ایسی ساڈا تو مسئلہ ہی عجیب ہے، یہ حقیقت میں بیان کر لگا جے۔ انہیں جی ساڈے سیاستدان نے جدو ووٹ لینے ہوندے نے تو قمیض اگوں چک دیں نے، پیچھے چک دیں نے، جدو کامیاب ہو جاتے ہیں لوگ پیچھے پیچھے قمیض اگوں چک دیں۔ بہت بری بات ہے، لوگوں کی گل ہی نہیں سنتے، سوائے چند دیکھ دے۔ حالانکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خدمت خلق نو بہت بڑا عمل بیان کیتا ہے، لوگوں کی خدمت کرنا، کھانا کھلانا، انہوں نے سلام بلانا اور انہوں دے باقی معاملات میں حصہ لینا، خوشی غمی شریک ہونا، یہ ایسے کام نے جڑا بندہ کر دے وہ کدی نہ دنیا چ ناکام ہو سکتا ہے نہ آخرت میں ناکام ہو سکتا ہے۔ تھانوں یاد نہیں کہ جدو پہلی وحی آئی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے تے آپ سرکار ادو ایک ہی اما جان سن، آپ دی زوجہ محترمہ جناب حضرت خدیجہ الکبریٰ، سارے کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ، بڑی سمجھدار خاتون سن۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم انہاں دے دنیا دے جان تو بعد بھی انہاں دا تذکرہ ہی کرتے رہندے سن، تے تذکرے ایویں نہیں ہوندے، تذکرے کسے گل نال ہوندے۔
یہ عورتوں بھی چاہیے بھی یہو جہ کام کرن تے بندہ پھر تذکرہ ہی کرتا رہے. تے تذکرے بھی دو طرح کے ہوندے نے. وہ بندہ چلا گیا جتی لین واسطے نا دکان تے کہ میری مسے دی جتی دے دو. انہیں ہے نمبر کی ہے تے پچھو قمیض چکیا دا پچھو ویکھ لو نمبر اے پچھو ویکھ لو. تو کئی ماشاءاللہ راہ تک دیاں نے نیک اور صالح خاتون. اوے نبی پاک نے فرمایا جدو خامد آوے اذا نظرتہ سرتہ، جدو تیری پہلی نظر پوے تے تیری بیوی تینوں خوش کر دے. یعنی کہ ایسا ویلکم کرے، ایسا استقبال کرے، یہو جہاں سونیاں گلاں کرے کہ بندہ گھر داخل ہوئے تو ساری تھکاوٹ دور ہو جائے. اللہ اکبر اللہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم بڑا تذکرہ کرتے سن. آپ چلیے گئے نا دنیا تو آپ نے اور بھی شادیاں کی تھیں، جوان عورتیں بھی سن. اما جان عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے جدوں بھی کوئی موقع آندا گھر دے اندر اسی کوئی بکرا ذبح کر دے، کوئی جانور ذبح کر دے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کہندے ساریاں تو پہلے تحفہ دینا تے ختیجہ دی سہیلیاں نو دینا. ختیجہ دی سہیلی ایک دن اما جان کہن لگیاں آقا وہ بڈھی اما اس طرح لفظ بول کے نا وہ فوت ہو گئی چلی گئی تے اسی جوان عورتیں تھوڑی خدمت واسطے موجود ہیں تے تسی پھر بھی اندا ہی تذکرہ کرتے رہندے ہو. آپ نے کہا نہیں ختیجہ ختیجہ ہی سی. جدوں لوگ میرے تو دور سن، ختیجہ میرے قریب، لوگ میں گلاں کرتا سا، دین بیان کرتا سا تے لوگ میرا انکار کرتے سن. ختیجہ عورت ہے جرا میرا سب تو پہلے تصدیق کرنے والی. لوگوں نے مال اپنا اپنا سنبھال کے رکھے ہیں، لیکن ختیجہ عورت ہے جنہیں اپنا مال میرے تے اور اللہ دے دین تے صرف کر دیتے. تے عقل مندی تے سمجھداری کنی پہلی وہی جدو آئی نا نبی پاک صلی اللہ علیہ وسلم تے جبریل علیہ السلام اصل شکل وچ آئے. یہ بھی مسئلہ سمجھ لو بھی ساری زندگی سمانہ نبوت دو باری آپ اصل شکل وچ آئے. جبریل علیہ السلام دو باری، بعد میں 3 باری لکھیا لیکن انہوں نے تیسرا مقام دسنا چاہیے. 2 باری حدیث میں شہید میں پڑھیا نا. ایک جدو پہلی وحی آئی ادو جبریل علیہ السلام اصل شکل وچ آئے تے جدو آپ معراج تے گئے ادو میں جناب جبریل اصل شکل وچ ہے. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں کر کے غور کیتا ہے زمین تو لے کے آسمان تک پاری پار نے جبریل علیہ السلام پاری پار. تے آپ کہندے نے پڑھو، میں کہ میں پڑھیا ہوا نہیں. پھر انہوں نے کہا اقرا بسم ربک الذی خلق. سبحان اللہ. وہ موسیٰ علیہ السلام نے پوچھا تو بھی نام اللہ اللہ نے پوچھتے ہیں یا اللہ تو سو بھی جانا ہے کیوں جی یا اللہ تو سو بھی جانا ہے. تو انہوں نے کہا پہلے تینوں سمجھ نہیں آئی. نہیں یا اللہ ویسے سوال کیتا ہے. اللہ نے فرمایا اے موسیٰ شیشے دے 2 برتن لے کے پکڑ کے بیٹھ جا. کیوں جی شیشے دے برتن لے کے بیٹھ جا. اللہ دا حکم سی لے کے بیٹھے رہے بیٹھے رہے بیٹھے رہے. وقت گزرتا گیا، گھڑیاں گزردیاں گئیاں، آخر انسان نیند بھی آئی جاندی ہے. کچھ وقت گزریا انج کر کے اللہ دے نبی نو نیند آئی، 2 برتن انج کر کے ٹھک ہو جائے 2 ٹوٹ گئے. جا کے فرمایا کی بنیا؟ اللہ فرماتے رہے موسیٰ وہ تو تے 2 شیشے دے گلاس یا کچ دیا چیزاں پکڑیاں سن تے ماڑی جی اونگ آئی ہے تے 2 ہی ٹوٹ گئیاں نے. میں زمین و آسمان دا خالق مالک ہاں، میں ساری کائنات دا رب ہاں. اگر میں بھی سو جاواں تے زمین و آسمان ٹکرا کے ختم ہو جان. رب سوندا باقی نیند آ جاندی، کوئی گل نہیں آئی جاندی. نیند تو سولی کے پھندے میں بھی آ جاتی ہے. اللہ اکبر اللہ. آپ فرماندے نے جبریل علیہ السلام منج کر کے میں دیکھیا تے سردیاں دے اندر اینی ہیبت تاری ہوئی، نبی پاک نو پسینہ آ گیا. ایویں پریشانی جی ہو گئی. گھر آئے نا آپ نے حضرت ختیجہ رضی اللہ تعالیٰ سارا معاملہ دسیا تے آپ نے کیا حوصلہ کرو اندر سے پریشانی والی کہڑی گل ہے. اس موقع تے
ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਪਹਿਲੇ अगर हौसला दिता है तो नबी पाक दी बीवी खतीजा ने आप हौसला दिता है। आप फरमांदियां ने ऐ मेरे सिर दे ताज इन्नका लतासिलुर रहीम, तुसी सिला रहमी करदे हो, व तहमिलुल कल्ला, लोगों दे बोझ उठांदे हो, व तुईनु अला नवाइबिल हक, ते मुश्किल वक्त दे अंदर लोगों दे काम आंदे हो, लोगों दी मेहमान नवाजियां करदे हो। अल्लाह तुहानू जिंदगी में कभी भी जाया नहीं करेगा। अल्लाह अकबर। ये ऐसे काम ने, मेहमान नवाजी करना, सलाम कहना, खिदमत करना, किसी नू इंज करके बोझ उठा देना। तो कई बंदे की आदत होंगी, उन्होंने किल वड्डा सारा लैके ना तो जो करना गल मुकाइए। फिर ये हकीकत है, साढ़े कौम के नौजवानों की पता नहीं तरबीयत ही इहो जी हुई है। वो और नहीं ना तो कह ओ भाईया तेरा चक्का घुमिया जाता है, तेरा चक्का घुमिया जाता है, वो ब्रेक लाना वेदा भी खुद चक्का तो घूमेगा तो चलेगा ना। यानी कि यहो जी गल्लां, या किल ले लेना वड्डा सारा उन्होंने रख देना, तो फिर उत्थे बह जाना, ध्यान करना है भी किहड़ी मोटरसाइकिल उत्तों लंघे तो पैंचर होवे, तो फिर असीं खिलाफ करिए। ये कोई खिदमत खलक है? थानू पता नहीं मामूली चीज़ों तो बंदे नू जन्नत मिल जाती, तो मामूली चीज़ों तो बंदा जहन्नम चला जाता। ऐसा काम मत करो, खिदमत खलक। तो कई उखड़ी कुहाड़ी तरह बोल दे, कोई अम्मा बेचारी लंघे ना, आप पुत्र को समान चुकाई तो उन्होंने 5-7 गल्लां सुना देंगे ना। वो हज़रत अलामा साहब का नाम सुने हैं तुसीं? अलामा इहसान अली ज़हीर शहीद, सारे कह दो रहमतुल्लाह, उच्ची कह दो रहमतुल्लाह। मैं उन्होंने एक दिन तकरीर सुन लिया, तो कह लगे एक बंदा सी, उन्होंने सारे महल्ले च सारे कह लगे ये तो झुड्डू ही है। ये की है? झुड्डू वो होंदा है नकम्मा, न खट्टू, तो किसी ने काम का जरा किसी के भी काम ना हो। वो जिधर जावे ना झुड्डू आ रहे, झुड्डू हर गली च हर महल्ले इश्तिहार ही लग गया। कभी चंगे इश्तिहार भी लगते, कभी मंदे भी लग जाते हैं। कह लगा भी मैं पिंड ही छड्ड देना, ये सारे ने मेरा नाम बदल दिता है, अगले पिंड चला जाते। तवज्जो करना बड़ी पते की गल है, सारा दिन इस गल ते गौर करने, घर बह के दुकान ते बह के दोस्तों में बह के इस गल ते गौर करने, तुहानू समझ आवेगी कितनी बड़ी हकीकत है। बंदे दे मत्थे ते नहीं लिखिया हुंदा ये बंदे दा पुत्तर है या झुड्डू है, मत्थे ते नहीं लिखिया हुंदा। बंदे दियां करतूतां दसदियां ने, उहदे कमकार दसदे ने। कई बंदे खिदमतां करके नेक बनदे ने, अल्लाह कोलों जन्नत ले लेंदे ने। कई जुबान दा गलत इस्तेमाल करके रब कोलों जहन्नम ले लेंदे ने। अल्लाह अकबर। अगले पिंड के रस्ते चला गया, हम एक अम्मा बैठी थी समान लैके, उन्हें कहा पुत्र आ समान तो मैं चुका दे, तवज्जो करना जरा। तो अगर लंघ गया थोड़ा जा, फिर पिछा आंदा अम्मा तेन मैं ही दसिया, अभी बंदे मेरे तो पहले लंघे ने, दो अन्नी से, तेन कोई दस नजर नहीं आया, समान चुकाने वास्ते मैं ही नजर आया, आपे चुक लै, मैं तेरे गठरियां चुकने वास्ते नहीं आया। ये गल कह के अगर चला गया, थोड़ा जगह गया तो अम्मा दी जा झुटवा, नहीं तुम सुते जी, मैं गल समझ नहीं आई। तुम बिलाल साहब गल समझ आई? आते जा है झुटवा। वो फिर वापस आ गया, तो अम्मा दे कोल आ गया, तो अम्मा जी थानू मेरा नां किन्ने दस्या है? अम्मा जी और मेरा नां किन्ने दस्या है? अम्मा दी बदबख्ता तू दुनिया ते जिथे भी जावेगा तू झुड्डू ही रवेगा, क्योंकि बंदियां दे मत्थे ते नहीं लिखिया हुंदा, उन्हां दे काम दसदे ने ये झुड्डू है कि बंदे दा पुत्र है। अल्लाह अकबर। नबी पासलम लोगों के कम आने वाले, उन्होंने समान चुकाने वाले, उन्होंने खिदमत करने वाले, सलाम कहने वाले, आप सरकार ने 4 काम दसे। आपस के अंदर सलाम नू बहा दो, एक दूसरे को खाना खिलाया करो, सिला रहमी करया करो, ये 3 काम। तो कई बंदे रिश्तेदारियां तोड़ देन, फिर रैफरी बन जाते हैं, शरारत करके ना ऐ तिलियां जलाई ऐ पई, फिर खड़े हो जाते हैं। 2 भरा किवें लड़ते हैं, ये मासियां किवें लड़दियां ने, मियाँ बीवी च लड़ाई किवें होंदी, तो फिर वो लड़ाई नूं अगां बयान करता है। ऐसा बदबख्त ते शैतान सिफत बंदा है, वो हालांकि लोगों सुलह करानी चाहिए, तो सुलह वास्ते गलत बयानी भी करनी पवे तो कोई अर्ज नहीं। तू लोगों के अंदर दड़ाड़ा पान, तू लोगों के अंदर रिश्तेदारियों को तोड़ने, कितना बुरा काम है जिन दिन शैतान खुश होंदा है। काश कि तेरे दिल अंदर एक जज्बा होंदा, तू लोगों से सुलह करवांदा,
تے اللہ تیرے تے عرش تے راضی ہو جائے. صلح کرانی چاہیے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سلام کیا کرو، سلام نو با دیو، کھانے کھلایا کرو، رشتہ داریاں نو جوڑیا کرو. 3 کام بندے نال متعلق نے تے چوتھا کام بندے دا رب نال تعلق ہے. فرمایا کہ جدو ساری دنیا ستی ہوئے رب نال کال ملایا کر، تہجد پڑھیا کر. یہ 4 کام کرنا تہاڈا کم ہے. تدخل الجنت بسلام. میں محمد صلی اللہ علیہ وسلم زبان نبوت نال اعلان کرنا یہ 4 کام تسی کر لو، جنت سلامتی نال داخل ہو جاؤ گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے، سلام کہن والے بندے اوتھے سارے ہون گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے، نمازاں پڑھن والے بندے اوتھے سارے ہون گے. او ویلا کنا سونا، وہ ویلا کنا سونا، دل بہار ہوئے گا جدو جنت وچ رب دا دیدار ہوئے گا. یا اللہ جنہیں بیٹھے نے سب نو قیامت والے دن جنت بھی دیں تے جنت چ اپنا دیدار بھی نصیب کریں. آج دے سبق دا ایکو ہی خلاصہ ہے کہ جدھر جانا ہے السلام علیکم، جدھر جانا ہے السلام علیکم. یہ تو عمومی طور تے ہے نا. سلام جدو گھنے بندے بیٹھے ہون تے کدی کدی مسافہ بھی کریا کرو. ہاتھ کرو ذرا اگے، السلام علیکم. اے ویکھو ذرا، میرے اور تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے 2 مومن بندے آپس میں ہاتھ ملا دینے، وہ پیچھا بعد وچ کر دینے، 2 دے گناہ اللہ پہلے معاف کر دیندا ہے. یار محبت ہی پڑیا ہے. تے کدی کدی نا، کدی کدی اے جفی چ بھی پا کے نا تے موانکے بھی کریا کرو. تے ساڈیاں جفیاں کی نے دل وچ حسد بغض. او تمہارا صاحب آجی صاحب پروفیسر صاحب کیا رہا کوٹ کے جفی پانی تے تو جفیاں پانا پہ اور چوک سے جا کے بڑا کمینہ بندہ یہ نہ ملی ہے. یعنی کہ دل وچ قدورتا وہ تو جفیاں نہیں. سلام لینا مسافہ کرنا ہے تے دل نو صاف کر کے. اللہ دی قسم ہے مومنہ دے بارے اپنے دل نو صاف کر لے، انشاءاللہ اللہ تیری جنت نو پکیاں کر دیں گے انشاءاللہ. تے باقی رہی گل کئی شرارتی بھی ہوندے نے، میں اگے بھی دسیا سی انہاں دی شرارت تو بچن واسطے اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من اے پڑھیا کرو. تے شرارتاں تو اللہ بچا لے گا. دل صاف کریا کرو. اللہ مینوں تانوں سلام کہن دی اے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.